السلام علیکم، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ جس بندے نوں تے چھڈ دتا جائے نا، جیہدے نال رشتہ تعلق ختم ہو جاوے، جس جگہ تے تعلق ختم ہویا نا، اوسے جگہ تے ہی اوہدیاں یاداں وی، اوہدیاں کہانیاں وی، اوہدے قصے، اوہدے نال کھادا پیتا، اوہدے نال رل کے کیتے سفر، اوہدیاں دو نمبریاں، اوہدے جھوٹ، فریب، دغے، جو کجھ اوہنے تہاڈے نال کیتا ہے نا، اوہ سارا کجھ اوتھے ہی دفن کر دیو، فیر اگانہہ ٹرو۔ کیونکہ اگر اوہ نال لے کے ٹرو گے نا، تہاڈے دماغ دے وچ جگہ نہیں بچنی۔ اوہی گلاں ٹینشن بن بن کے تہاڈے اگے آؤن گیاں کہ یار میں ایہدے نال ایہہ چنگیائی کیتی، ایہنے میرے نال ایہہ دو نمبری کیتی، میں انج کیتا، ایہنے ایتھے کہانی کرا دتی، میں ایتھے ایہدے نال چنگا کیتا تے ایہنے میرے نال دغا کیتا، دو نمبری کیتی۔ ایہہ گلاں لے کے ٹریاں نہیں جا، انج نہیں زندگی کمپلیٹ ہوندی۔ جیہڑے بندے نوں چھڈیا، اوہدیاں یاداں، کہانیاں، سارا کجھ اوتھے ہی دفن کر دیو گے نا، تسی اگانہہ ودھن جوگے ہووو گے۔ کسے دے نال دوبارہ اوہدی گل وی نہ کرو، انج چھڈو کسے نوں چھڈنا ہے تے۔ تسی اوہدیاں گلاں اگر اگے کسے دے نال کرو گے نا، اوہ لوک سمجھن گے کہ یار ایہہ وی ہولا ہے، اپنا معیار گھٹدا ہے۔ بندے سمجھن گے ایہہ وی ہولا ہے، جیہڑا اوہدیاں گلاں پیا کردا۔ کل تک اوہدے نال سی تے ایہناں دوواں دے وچوں اکھے وا وی نہیں سی لنگھدی، تے اج اک دوجے دے خلاف ہو گئے نیں، گلاں کردے پھردے نیں۔ ایہہ کوئی بندے نہیں، بندیائی نہیں رہندی، عزت وچ فرق پیندا ہے۔ عزت دا تے دھیان انج بندے رکھدے نیں کہ ہر بندے نوں عزت دی روٹی کمان the tension لگی اے، سالن دی کسے بندے نوں فکر ہی نہیں یار۔